السلام علیکم ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے آ، چڑیاں ہتھ سنیہے تے کاواں ہتھ سلاماں۔ گل ایداں وا کہ ساڈے ملک دے حالات جیہڑے آ نا، ساریاں دے سامنے ہی آ کہ جیہڑا تعلیم دا نظام آ نا، ملک دے، کسے ملک دے وی، ایہہ نہیں کہ ساڈے پاکستان دے ہی، کسے وی ملک دا جدوں کوئی حالات خراب ہون نا، کاروبار دے نال نال تعلیمی نظام تے بہت اثر پیندا۔ تے ساڈے ملک دے اندر حالات ایہہ بنے آ کہ جے کوئی ماڑا موٹا کتے وی کوئی جلسہ جلوس ہو جائے یا کتے ملک دے اندر کسے وی معاملے دے اندر کاروباری لحاظ نال ہو جائے یا سیاست دے لحاظ نال ہو جائے، اوہ ملک دے اندر کوئی افراتفری پیندی ہے نا، تے اوہ تعلیمی نظام دے اوہدے نال بہت ہی اثر انداز ہوندا۔ یعنی کہ بچے جیہڑے آ نا ساڈے، اوہناں نوں چھٹیاں ہو جانیاں، ٹھیک اے۔ اگے جیہڑا اسی پہلاں سسٹم سیگا نا کہ یار اگے کلے صرف اتوار دی چھٹی ہوندی سی، جیہڑے گورنمنٹ دے سکول آ، سرکاری سکول آ، اوہناں دے وچ۔ ہن تقریباً 2-3 مہینے ہو گئے آ تے نال ہفتے دی چھٹی وی ایہناں نے ایڈ کر دتی آ۔ ہفتہ تے اتوار دو چھٹیاں جیہڑیاں نیں نا، ایہہ بچیاں نوں ہوندیاں سرکاری سکول دیاں نوں۔ ہن دیکھیا جاوے تے اک دور کی جانا وا، ایہدی اگر اسی کیلکولیشن کڈھیے نا، ایہدی ونڈ کڈھیے تے سال دے اندر 365 دن آ۔ سال دے اندر 365 دن آ۔ اوہناں 365 دناں دے اندر ہر مہینے دے اندر چار چھٹیاں تے پہلے ہی اتوار دیاں سی، چار چھٹیاں پہلاں ہی اتوار دیاں ہے سی۔ ہن نال جدوں ایہناں نے ہفتے دی وی جیہڑی وچ چھٹی پا دتی آ، ہن سمجھ لو کہ اٹھ چھٹیاں بن گئیاں اک مہینے دے وچ۔ مہینے چ دن کنے آ؟ 30۔ سال چ دن کنے آ؟ 365۔ مہینے دے وچ اٹھ چھٹیاں ہوئیاں تے اٹھاں چھٹیاں نوں تسی ایہہ کیلکولیشن کر کے ویکھو کہ 8 ضرب جیہڑا 12، سال دے اندر 12 مہینے آ نا، تے ایہناں دا اگر اسی کیلکولیشن کڈھیے تے 96 چھٹیاں ایہہ آ جاندیاں نیں۔ ایہناں 96 چھٹیاں دے اندر تسی پا لوو ہن تناں مہینیاں دیاں 90 چھٹیاں اوہ بندیاں نیں تقریباً۔ 90 چھٹیاں اوہ ایڈ کر لوو آ، کیلکولیٹر میرا نظر آ رہیا نا وچ، 90 چھٹیاں اوہ کر لو تے 186 چھٹیاں ایہہ ہو گئیاں ٹوٹل۔ ایہہ صرف میں اوہ چھٹیاں لائیاں نیں جیہڑیاں کہ پکیاں ہوندیاں نیں، تناں مہینیاں دیاں چھٹیاں 90 اور ہفتہ تے اتوار دو چھٹیاں اک مہینے دے اندر، 12 8 96، 96 تے اوہ ایہہ جمع کر لو، 186 ایہہ ہو گئیاں۔ 186 توں بعد اگے اسی جانے آں، کوئی ساڈے ملک دے اندر قائد اعظم ڈے ہونا وی چاہیدا، قومی ہیرو نیں ساڈے، ایہہ نہیں میں کہندا کہ نہیں ہونے چاہیدے۔ قائد اعظم ڈے ہو گیا، علامہ اقبال ڈے ہو گیا، اس توں بعد ساڈے عید الفطر آ، عید الاضحیٰ وا، ایہناں دیاں چھٹیاں، تن تن چھٹیاں عیداں دیاں لاؤ، چھ چھٹیاں ایہہ ہو گئیاں۔ قائد اعظم ڈے، علامہ اقبال ڈے، اک اک ڈے دوناں دیاں ایہہ چھٹیاں ہو گئیاں، چھ تے دو اٹھ ایہہ ہو گئیاں۔ اٹھاں توں بعد اگے جائیے تے 5 فروری دی چھٹی ہو گئی، ہور اک دو چار سرکاری چھٹیاں وی نیں جیہڑیاں کہ وچ ایہہ ہوندیاں نیں۔ تقریباً کل ملا کے نا میں ایہہ ایتھے ایہہ لا لو کہ 12 چھٹیاں ایہہ اوہ ہور ایڈ کریے 198، تقریباً 200 چھٹیاں ایہہ بندیاں نیں پورے سال دے اندر۔ سال دے اندر اسی دن کنے کڈھے سی؟ 365۔ ایہہ 365 دے وچوں لاؤ 167 دن نکلدے آ جی۔ ایہہ ست چھٹیاں جیہڑیاں 167 ہے نا، ایہناں دے وچوں ست چھٹیاں تسی اوہ پا لو بچے دیاں سال دیاں۔ بچہ بیمار ٹھمار ہو گیا، کتے غمی خوشی تے بچے نوں جانا پے گیا، کتے کوئی فوتگی ہو گئی بچے نوں کھڑنا پے گیا، کتے کوئی شادی آ گئی بچے نوں نال کھڑنا پے گیا۔ ست چھٹیاں، حالانکہ بچے زیادیاں کر جاندے آ، ست چھٹیاں کچھ وی نہیں آ، بچے چھٹیاں کرن تے آؤن تے زیادیاں کر جاندے نیں، لیکن میں ست چھٹیاں ہی ایڈ کر رہیا۔ ستاں، ایہہ نا 167 چوں نا اسی ست چھٹیاں ایہہ وی کڈھ دینے آں ہن، مگر بچدیاں صرف 160 دن سال دے وچ بچہ ساڈا سکولے جا رہیا، جیہڑا گورنمنٹ سرکاری سکول دے اندر بچہ تعلیم حاصل کرن ڈیا نا، اوہ 365 دناں چوں 160 دن صرف اوہ بچہ سکولے جا رہیا۔ تے جس ملک دے اندر تعلیمی نظام دا ایہہ حال ہوئے گا کہ 365 دناں دے وچوں بچہ 160 دن سکول جاندا، اوتھے حالات فیر کی ہون گے؟ ہجے ایہدے وچ میں اوہ چھٹیاں نہیں پائیاں جیہڑیاں جلسیاں جلوسیاں تے ہو جاندیاں نیں۔ ہن آہ پچھے جیہے واقعہ ہویا جیہڑا وی لاہور دے اندر، میں ناں نہیں لواں گا، ہر بندے نوں پتہ، ٹھیک ہے۔ اوہ چھٹیاں کی ہو رہیاں نیں؟ اوہ بچیاں دیاں ہو رہیاں، بچیاں دے تعلیم تے اثر پے رہیا نا۔ ٹیچراں نوں تنخواہاں پوریاں مل رہیاں نیں، اوہناں نے تے لینیاں ای لینیاں تے اوہناں دی ڈیوٹی آ، لیکن اثر انداز کی ہو رہیا؟ تعلیمی نظام، ساڈے آؤن والا مستقبل، ساڈے بچیاں دا مستقبل اوہ خراب ہو رہیا۔ اس واسطے جیہڑا نا کہ کسے وی ملک دا، نہ کہ پاکستان دے اندر، جدوں وی کوئی افراتفری پیندی آ، اوہدا اثر جیہڑا تعلیمی نظام تے بہت برا پیندا، اور اوہدے وچ صرف بچیاں دا نہیں، ساڈے ملک دا آؤن والا مستقبل برباد ہو جاندا، تباہ ہو جاندا وا۔ اور فیر بین الاقوامی سطح تے، انٹرنیشنل لیول تے دیکھیا جائے تے سانوں فیر کوئی اچھے لفظاں نال نہیں کہوے گا کہ یار، پاکستان دے اندر آہ مسئلہ بنیا تے بچیاں نوں چھٹیاں، اوہ مسئلہ بنیا تے بچیاں نوں چھٹیاں۔ اوہ گل کی کرنی اے کہ اوہ جداں اوہ گل بنی اے نا کہ اوہ بچہ سی نا اک، تے اوہ سکولے پڑھدا سی تے اوہدے پیو نے اوہنوں اک دن نا آواز دتی، اوہدے والد نے اوہنوں آواز ماری، اوہنے کہیا، "پت ارے آ۔" اوہ گیا، کہندا، "پت دس کھاں، اٹھو نام کنا ہوندا؟" اوہ بچہ دوا دو کہندا، "ابا 75۔" اوہدے پیو نے نا دوا دو کڈھ کے تے اوہنوں 100 روپیہ انعام دے دتا۔ لاگے اک سیانا بندہ بیٹھا سی، اوہنے دوا دو کہیا، اوہنے کہیا، "یار، منڈے نے غلط دسیا وا تے توں فیر وی اوہنوں 100 روپیہ دے دتا۔" اوہنے کہندا، "شکر کر، ایہہ تاں اگے اٹھو نام 98 دسدا سی، ایہہ تاں نیڑے نیڑے آ گیا۔"